حسن کو نسبت میم دی ہے منصوب تے حسن دی حد کہنی جیندہ طالب ہے خود رب اکبر مطلوب دے حسن دی حد کہنی ہے نور بشر دے پردے وچ محجوب دے حسن دی حد کہنی ہر حسن دی حد مشکور ہے پئی محبوب دے حسن دی مہربانی ہر حسن دی حد مشکور ہے پئی محبوب دے حسن دی حد کہنی اور انجم الاشعری صاحب دیکھو کہ این دین دی خاطر پیر میرے پتے کتنے صدمے سر چائے ہیں ایک چھوڑ مدینہ نانے دا بیا کربل تیرے ونج لائے ہیں توڑے ڈھیران کلمہ گو لیکن رہ نال 72 تن گئے ہیں مشکور ہے دین تے وقت جڑے مالک ہن اوہے صحیح تھے ہیں مہربانی مشکور ہے دین تے وقت جڑے مالک ہن اوہے صحیح تھے ہیں اور لشاری صاحب دیکھو کہ میں یہ دسانا چاہتا کہ حسین ہر کہیں دا رہنما ہے حسین کربل دا فلسفہ ہے سارے مومن بھی راہ کھڑے ہو میرے شیریں کو سن سو کہ حسین ہر کہیں دا رہنما ہے حسین کربل دا فلسفہ ہے حسین ہے عشق سائیں دا مرشد حسین ہے ہر کہیں دا مرشد جہان سارا حسین دا ہے حسین والی درین دا ہے حسین کاری قرآن دا ہے حسین راکب سنان دا ہے حسین ذاکر حسین ذکر حسین کربل دی کلی فکر حسین ذاکر حسین ذکر حسین کربل دی کلی فکر حسین سچے حسین حق کے ایگال پک کے نہ کوئی شک کے حسین کربل تو گھن کرائیں حسین کھول دے برین تک کے حسین کربل تو گھن کرائیں حسین کھول دے برین تک کے حسین اجے حسین کلے حسین جنت دا مٹھا پھلے حسین اجے حسین کلے حسین جنت دا مٹھا پھلے حسین رنگیں دا ایک سروپے حسین سونے دا کلہ روپے حسین دا کرب کربلا ہے حسین ہر کہیں دا رہنما ہے حسین شاہیں دا شہن شاہ ہے شیر ایک سو حسین شاہیں دا شہن شاہ ہے حسین جنت دا سدھا راہ ہے حسین جندے حسین ساہ ہے حسین دین تے دین پناہ ہے حسین ہے تا الہ الہ ہے مہربانی حسین شاہیں دا شہن شاہ ہے حسین مہربانی حسین شاہیں دا شہن شاہ ہے حسین جنت دا سدھا راہ ہے حسین جندے حسین ساہے حسین دینے تے دی پناہ ہے حسین ہی تا الہ الہ ہے مہربانی کہ حسین یوسف تو ود حسین ہے حسین یوسف تو میرے شیریں دے نال تھی سو کہ حسین یوسف تو ود حسین ہے حسین نانے دا کلہ دین ہے حسین یوسف تو ود حسین ہے حسین نانے دا کلہ دین ہے حسین بولے تا رب منے دے حسین راہب کو بچڑے دیں دے حسین نانے دے دین کیتے جو کتنے موتی لٹا دیتے ہیں حسین بچڑے کوہا دیتے ہیں حسین نینا دا نین واہ ہے حسین ہر کہیں دا رہنما ہے حسین سب کچھ لٹا کے خوش ہے نشاری صاحب حسین سب کچھ لٹا کے خوش ہے حسین بچڑے کوہا کے خوش ہے حسین سونے دا دیکھ جگرا جوان بچڑے دی لاش چاہ کے خدا کو آدھے قبول کر جا مہربانی حسین سب کچھ لٹا کے خوش ہے کہ این دین دی خاطر پیر میرے پتے ہاں جنہ دین دے مالک کربل وچ حق سچ دے فیصلے مت پے ہن قرآن مجید دے کاریں دے دھڑ کت پے ہن سر کت پے ہن ات پے ہن ٹکڑے قاسم دے اکبر دے ٹکڑے ات پے ہن مشکور قرآن پہ پڑھ دے ہن بھامے جگر دے ٹکڑے جت پے ہن حسین ہاں جنہ دین دے وارث کربل وچ حق سچ دے فیصلے مت پے ہن
قرآن مجید دے کاریاں دے دھڑ کت پے ہن سر کت پے ہن ات پے ہن ٹکڑے قاسم دے اکبر دے ٹکڑے ات پے ہن مشکور قرآن پہ پڑھ دے ہن بھاویں جگر دے ٹکڑے جت پے ہن اور حسین سونے دا دیکھ جگرا جوان بچڑے دی لاش چاہ کے جوان بچڑے دی لاش چاہ کے خدا کو آدھے قبول کر جا خدا کو آدھے قبول کر جا حسین ڈٹ گئے حسین کٹ گئے مگر یزیدی فکر دے سارے حسین اچھرے ہوئے برج سٹ گئے مگر یزیدی فکر دے سارے حسین اچھرے ہوئے برج سٹ گئے بچاری سے دیکھو کہ یزید مٹ گئے یزید پھٹ گئے حسین موجے میجا پٹ گئے یزید مٹ گئے یزید پھٹ گئے حسین موجے کو اینجا پٹ گئے حسین شیشے دی کار ڈستے حسین اللہ دا پیار ڈستے حسین جنت دا بادشاہ ہے حسین ہر کہیں دا رہنما ہے حسین ٹر پہ تا رکیا کہنی حسین ٹر پہ تا رکیا کہنی حسین کہیں اگو جھکیا کہنی یزید مسمار تھی گئے آخر حسین ظاہر ہے لکیا کہنی حسین دا فیض مکیا کہنی اور حسین جنت دے جام پیتے حسین ہے ہر حسینی کیتے کیا حسین دل لیتے دل دی دھڑکن حسین سبتے نبی دا گلشن حسین دی من ہے نا دا مومن حسین 1400 سال پہلے جو حق تے باطل نہ کھیڑ چھوڑے تو نہ سمجھے تا تیری قسمت حسین قاتل نہ کھیڑ چھوڑے مہربان تو نہ سمجھے تا تیری قسمت حسین قاتل نہ کھیڑ چھوڑے تھوڑا جا ایویں اگر طبیعت اجازت دے تو میں ایویں عہد حاضر کی دے کچھ میں شیر کہ ہن رومن کوڑ ہے ڈسکیاں ڈک ہن رومن کوڑ ہے ڈسکیاں ڈک ڈوکھ آمنے ہیں ڈسکار بچا انہیں آپ کو نہ تل تلخیں وچ کچھ موج کیتے مسکار بچا یا یاریاں تول ترازو وچ یا اپنے جگری یار بچا مشکور تقاضا وقت دا ہے دستور بدل دستار بچا مشکور تقاضا وقت دا ہے دستور بدل دستار بچا اور ہن ویندا پے ایک گال دسا نادان کو دیکھن والا سے ہن ویندا پے ایک گال دسا نادان کو دیکھن والا سے بن سامن وستے اکھیاں دے آسمان کو دیکھن والا سے گزرے ویلے دی گزران کو دیکھن والا سے جدہ مروے سا مشکور پیچھے غستان کو دیکھن والا سے